کدرے بھی نہیں مثالاں کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں دماں وچ جگ دے پیاں دماں وچ جگ دے پیاں او دے اعلان دیاں کدرے بھی نہیں مثالاں کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں مرسل جمیل آیا عادل عادل آیا حق دی دلیل آیا رحمت دا نیل آیا مرسل جمیل آیا عادل عادل آیا حق دی دلیل آیا رحمت دا نیل آیا نیرے کفور ہوئے دنیا تو دور ہوئے ذرے کوہ تور ہوئے رستے پر نور ہوئے دماں وچ جگ دے پیاں دماں وچ جگ دے پیاں او دے اعلان دیاں کدرے بھی نہیں مثالاں کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں پیران دا پیر سونا بے شک نذیر سونا سونا بشیر سونا سب تو اخیر سونا خیر الانام مدنی اچا مقام مدنی کوثر دا جام مدنی مرشد امام مدنی خیر الانام مدنی اچا مقام مدنی کوثر دا جام مدنی مرشد امام مدنی دساں میں کی صفتاں دساں میں کی صفتاں عربی سلطان دیاں کدرے بھی نہیں مثالاں کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں دماں وچ جگ دے پیاں دماں وچ جگ دے پیاں او دے اعلان دیاں کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں رونق وچ دین ہوئی دل نو تسکین ہوئی نازل یاسین ہوئی مریم وبتین ہوئی آل عمران اتری یوسف لقمان اتری سورت رحمان اتری رب دی برہان اتری رونق وچ دین ہوئی دل نو تسکین ہوئی نازل یاسین ہوئی مریم وبتین ہوئی آل عمران اتری یوسف لقمان اتری سورت رحمان اتری سورت رحمان اتری رب دی برہان اتری رب دی برہان اتری سونے نے پڑھ دسیاں سونے نے پڑھ دسیاں ایتاں قرآن دیاں کدرے بھی نہیں مثالاں کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں کسرانہ کمیاں رہیاں شرک دیواراں ڈائیاں بھلیا جا رستے پائیاں شکاں دم توڑ گئیاں رب دا احسان ہویا باطل بے جان ہویا پختہ ایمان ہویا نازل قرآن ہویا نازل قرآن ہویا ہویاں کندیلا روشن ہویاں کندیلا روشن رب دے فرمان دیاں کدرے بھی نہیں مثالاں کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں ساتھی صدیق ہوئے عرشوں تصدیق ہوئے ہمدم رفیق ہوئے مشفق شفیق ہوئے ساتھی صدیق ہوئے عرشوں تصدیق ہوئے ہمدم رفیق ہوئے مشفق شفیق ہوئے آقا مراد منگی سونی تے خوب چنگی ملیا فاروق سنگی غیرت دی تیگ ننگی آقا مراد منگی سونی تے خوب چنگی ملیا فاروق سنگی غیرت دی تیگ ننگی غیرت دی تیگ ننگی شانہ بلند ہویاں شانہ بلند ہویاں حیدر عثمان دیاں کدرے بھی نہیں مثالاں کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں لکھ لکھ کے نعتاں سناواں رحمت دیاں ٹھنڈیاں چھاواں صدقے قربان جاواں امت دے حق دعاواں لکھ لکھ کے
नाता सुनावा, लिख लिख के नाता सुनावा, रहमत दियां ठंडियां छावां सदके कुर्बान जावां, उम्मत दे हक दुआवां, उम्मत दे हक दुआवां, दिल बर दिलदार आका, हामी गमखार आका, उल्फत प्यार आका, रहमत गुलजार आका, दिल बर दिलदार आका, हामी गमखार आका, उल्फत प्यार आका, रहमत गुलजार आका, रहमत गुलजार आका। देवा मैं किवें मिसालां, देवा मैं किवें मिसालां, ओदे शान दियां किधरे भी नहीं मिसालां, किधरे भी नहीं मिसालां, मदनी दी शान दियां दुम्मा विच जगदे पईयां, दुम्मा विच जगदे पईयां, ओदे ऐलान दियां किधरे भी नहीं मिसालां, किधरे भी नहीं मिसालां, मदनी दी शान दियां। जी तमाम दोस्त साहबा, ये मोहतरम जनाब भाई अब्दुल हमीद मोहम्मदी साहब दारुत तौहीद चैनल यूट्यूब वाले, इनके यूट्यूब चैनल को सब्सक्राइब करें, शेयर करें, ताकि उलमाए किराम की, कुर्राए किराम की और सनाखान मुस्तफ़ा की आपको हमदोनात, बयानात और तिलावत कुरान मजीद आप तक आसानी से पहुंच सकें। इनके यूट्यूब चैनल को सब्सक्राइब करें। अल्लाह ताला आपको जज़ाए खैर अता फरमाए। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।